بابا جی جملے سن کے اتھرو اگا لیا میرے امام نے دین زینے لایا رو کے فرمایا بیٹی رو تینوں پتا ہے تینوں نال میں لجا سکتا کوئی نہیں بابا وجہ کی فرمایا نہیں سبرا میں تینوں منگ منگ لے آئی میں تینوں دعاواں منگ منگ رب کو لے آئی نہیں سبرا مینوں اپنی اماں دی بڑی یاد آندی سی سیدہ فاطمہ دیاں یاداں ستاندیاں سن تے میں رو کے آکھیا یا اللہ انج دی بیٹی دے جدی شکل میری اماں زہرا نال مل دیو جدی صورت میری اماں زہرا نال مل دیو جدا چلنا میری ماں نال مل دیو جدا بولنا میری ماں اماں زہرا نال مل دیو جدی گفتار بھی انہاں ورگی جدی رفتار بھی انہاں ورگی فرمایا نہیں سبرا پھر اللہ نے میرے گھر تنوں پیدا فرمایا نہیں سبرا تیری شکل میری اماں نال مل گئی تیری بولنا میری اماں نال ملدا نہیں سبرا میرا دل نہیں کردا میری ماں سی جدا اقبال بھی کبھی ننگا ہویا کوئی نہیں مدینے والیاں جدے قدماں دے نشان بھی ویکھے نہیں سبرا دل نہیں کردا تینوں نال کیویں لا جا جدوں دل تڑپدا تینوں سینے لا لینا کائنات والے پھر کائنات نے ویکھیا ہارون صاحب جناب سبرا نے ہاتھ جوڑے رو کے عرض کیتی بابا یہ مرضیاں تمہاڈیاں نے قافلے تیار نے اونٹ تیار نے لوگو سب نالوں پہلے اونٹ لو جناب علی اکبر بیٹھے ہوئے جڑا نقشہ رسول نے جڑا نقشہ رسول نے پہلے تو جناب والا اونٹ تو میرے ایمان دا پتر بیٹھیا جناب سبرا آندیاں نے بابا جنوں نہیں نال لے جانا جاندی وری ویر نو مل لین دیا جاندی وری ویر نال پیار کر لا اے مسلمانوں جناب امام دین نال لے کے گئے جناب علی اکبر اونٹ تے سوار نے پہلے جناب سبرا نے ہاتھ جوڑے رو کے ویرا ایک واری تھلے آ جا ایک واری ویرا مشکین سینے لا جا ایک باری مشکین سینے لا جا پتہ نہیں زندگی وفا کرے کہ نہ کرے لوگ جنابی علی اکبر تھلے آئے آگے مشکین سینے لایا فرمایا سبرا میں جلدی آ جاواں جلدی آ کے لے جاواں جناب سبرا نے ویر دے ہتھاں نوں پڑیا کدی ہتھاں نوں چمدیاں کدی رخساراں نوں چمدیاں آندیاں نے علی اکبر تیرے نال ہمشیر دی رونق وسدی اج وعدہ کر کے جا جلدی آ جائی ہمشیر نال لے جائی سارے بولو یار حسین والے مسجد گونجنی چاہیے امام علی مقام دے نوکراں تے پھر شرما کے کیوں بھئی تے ڈر کے کیوں بھئی لوکاں دے نعرے لان لگے اسی نہیں ڈردے تے پھر جدوں انہاں دے نعرے لائیے جڑے ہے ہی نعریاں دے لے
پھر نہیں جتھے حقدار دا حق دا ہوندا ہوے نا اوتھے حق نہیں ماری دا کسی ایتھے انہاں دا حق ہے اسی بولیے انہاں دے ذکر اسی مارے نعرے ماریے انہاں دے کیونکہ انہاں دا حق ہے اے جھوٹے نہیں ایتھے بھی سچے نے تے اوتھے بھی سچے توجہ فرمایا میرے امام دے پتر نے اپنی ہمشیر نو سینے لائے فرمایا سغرا وہ نہ میں ان قریب آواں تینوں اپنے نال لے کے جاواں قافلہ تیار ہویا لوگ مدینے دے فرو گلیاں ہواواں فضاواں نے منظر ویکھیا کہ جدو میرے امام مدینے نکلن لگے نا تو مدینے دے پرندے بھی روئے مدینے دے چرندے بھی روئے اور گلیاں دے ککھ بھی روندے ہونگے تے میرے امام جان لگے نانے دے روزے والے ویکھیا تے رو کے ہاتھ جوڑ کے آکھیا بابا نانا تیرا حسین چلیا نانا تیرا حسین چلیا نانا دعا کری میں دولانا دعا کری حسین بولینا لوگوں تاریخ میں منظر ویکھیا پھر حسین بولیا نہیں حسین بولیا نہیں حسین بولدا کیویں حسین بولدا کیویں جنی پرورش مدینے والا کردا رہیا جنہاں لوریاں جناب والا مصطفیٰ دیندا رہیا جنہاں لوریاں جناب زہرا دیندیاں رہیاں جنہاں لوریاں شیر خدا دیندا رہیا جڑا نانے دی زبان چوسدا رہیا جڑا نانے دا دیدار کردا رہیا جڑا نبیاں دے امام دا دیدار کردا رہیا پھر لوکاں نے منظر ویکھیا جو حسین ٹردے مدینے دیاں بدخامی روندیاں تے ایک دوجے نوں آندیاں نی مدینے دیے بدخو اج تو بعد حسین لبنا کوئی نہیں اج تو بعد زہرا دے پتر دی دید ہونی کوئی نہیں اج تو بعد مدینے دے سردار رہنے کوئی نہیں اے دیکھو حسین علیہ السلام ٹر چلے امام علی مقام ٹر چلے میرے امام نے مدینہ چھڑیا جدو مدینہ چھڑ کے نکلے صحابہ کرام دے پتر بھی ہاتھ جوڑ کے کھڑے حسین جی نہ جاؤ اسی ایتھے معاملات ٹھیک کر لینے فرمایا کیویں دیاں گلاں کر دے او یزیدی تخت بیٹھ آکھے شراب حلال حسین مدینے بیٹھا رہے او یزید تخت دا کے آکھے دودھ پلان والی ماں دے نال نکاح جائے حسین چپ کر کے بیٹھا رہے او یزید آکھے نمازاں نام ہی پڑھو تے گل کوئی نہیں حسین چپ کر کے بیٹھا رہے حضرت یزید کمینہ آکھے روزہ نہ رکھو گل کوئی نہیں حسین چپ کر کے بیٹھا رہے میرے نانے دی شریعت بدلدا رہے علی دا خان گھر وچ بیٹھ کے چپی کر جائے اے ہو سکدا نہیں میں اج بھی بولنا میں کل بھی بولنا میں کیویں دی گل کیتی کہ میں چپ کر کے بیٹھ جاؤں فرمایا میرے کول چپ نہیں ہوندا اج میرے نانے دی شریعت عمل تے اس واسطے میں کہندا جو انہاں دے درد وچ رویا انہاں دے غم دلوں رو لے بندہ رون والا منہ بنا لے تے سائیں پھر بھی راضی ہو جائے بندہ کسے کو جائے نا پیسے لین توجہ کرے تے آکھے یار مینوں ضرورت ہے پیسے دے دے او نہ مننے تو بندہ چہرہ ہی اس طرح دا بنا لے کہ چہرہ ویکھن دا یار مجبور بندہ چلو کوئی گل نہیں دے دے ایتھے دنیا دے چودھری دے سامنے دنیا دے کسے بندے دے سامنے بندہ اونج دا منہ بنائے تے او ترس کھا لیندے تے جے زہرا دے پتراں دے سامنے بندہ بنا لے کوئی لوگوں جڑے جنت دے سردار توجہ فرمایا جی میں بابا گرو نانک دی گل سنان لگا آخری گل ٹائم ہی مکمل ہو گیا حضرت
हजरत बाबा गुरु नानक सिखा ने जो समझिया सी ना वो ये नहीं सी। मेरी गल हकीकत याद रखे, जो ना समझे सी ये नहीं सी। मैं उन्होंने अच्छी गल सुना लगा मुहर्रम दा चन चढ़ना ते गरम रेत ते चेलियां ने आके आखना गुरु जी ये तुसी गरम रेत ते बैठे हो दरख्त दी छां ते बह जा ते आपने कहना नहीं मेरा दिल नहीं करदा, मेरा मुर्शिद गरम रेत। इन्हां ने समझिया नहीं उस बंदे ते जदों प्यास लगनी ना पूरे 10 दिन बाबा जी गरम रेत धुप विच बैठे रहना बाबा गुरु नानक ते चेलियां ने आके आखना गुरु जी पानी पी लो तुसी प्यासे हो। फरमाया दसो मेरे मुर्शिद ने पानी पीता सी, हुसैन इब्ने अली ने पानी पीता सी, वो ते त्रे दुनिया तो चले गए। अज उन्हां दियां नां दियां सबीलां लाया करो, ये लोकां दे काम नहीं तुहाडे काम ने। मेरी गल याद रखो और अपनी जिंदगी दा मामूल बना लो। जे अल्लाह माल दिता है ना इन्हां दा सदका दे, जे कमी आ गई तो मैनूं मेंबर तो गल नहीं फड़, इस तो वड्डी मैं गल नहीं कर सकदा। 10 मुहर्रम नूं इन्हां दे नां दी सबील ला कि मेरे इमाम प्यासे गए सन, मैं लोकां नूं उन्हां दे नां दी पानी पियांगा, दुध पिलांगा, उन्हां दे नां दे खाने खिलांगा। जे ज़हरा दे पुत्रा ने कोई कमी आउण दी ते फिर आखी ना तू आजमा के ते वेख ते सही, करके ते वेख ते सही। मेरी गल सारी जिंदगी याद रख ले, कोट के बन ले अज। उन्हें आख्या मेरे मुर्शिद ने पानी नहीं पीता तो मैं क्यों पियां। ते एक चेला बड़ा शार सी आके बाबा गुरु नानक नूं कहन लगा जी तुसी हुसैन नूं छड्ड क्यों नहीं देंदे, उस हुसैन नाल इन्ना प्यार करदे हो छड्ड क्यों नहीं देंदे। हां फरमांदे ने छड्ड देना पर एक शर्त है। कहन लगा दसो। फरमाया जा के अपनी भैन नाल निकाह कर। तवज्जो करे अपनी सकी भैन नाल जाके निकाह कर। गुस्से विच आ गया कहंदा गुरु जी की पे कहंदे हो, सकी भैन नाल निकाह ये हो सकदा है, ये ते बड़ा वड्डा गुनाह है। फरमाया कमीनियो अजे भी हुसैन समझ विच नहीं आया। जिस हुसैन ने सिखां नूं दस दिता कि सकी भैन नाल निकाह जायज़ नहीं, उस हुसैन दा मकाम दियो। फरमाया तुसी ये भी नहीं समझे, किन्ने दसिया कि सकी भैन नाल निकाह जायज़ नहीं। वो हुसैन इब्ने अली उठिया सी नहीं ते जायज़ हो जाना सी। अल्लाह दी इज्जत दी कसम यजीद ने करारदाद मंजूर भी कर लई सी ते जारी भी कर दी क्योंकि उन्हें पता ही नहीं सी इस्लाम दा, तारीख दा पता ही नहीं सी, कुरान दा पता ही नहीं सी। फरमाया जिहड़ा हुसैन सिखां ते इन्ना मेहरबान है कि सकी भैन नाल निकाह करन नहीं देंदा, वो मुसलमानां ते किन्ना मेहरबान है। ते गुरु नानक नूं ना चेला कहन लगा बाबा जी जे तुसी इन्ना ही प्यार करदे हो ते फिर कलमा क्यों नहीं पढ़दे, मुसलमान क्यों नहीं हुंदे। फरमांदे ने एक दुख मैनूं जिंदगी पूरी लै गई कि उस हुसैन नूं शहीद करन वाले भी मुसलमान। कदी कलियां बह के सोचिया मेरी गल, उस अली दे शहजादे नूं शहीद करन वाले भी मुसलमान।